پرا کہندا میں اپ چھوڑیا خدا دی قسم یار چھوڑدا گیا توں اگ دی چھوڑیا گیا تے جلسے اپا توڑیا میں کہیا محمد بنا تیرے نال کی کرتی کہن لگا خدا دی قسم میں 16 منٹ اگ وچ کھلو کے درود پڑھدا رہیا میں تے کوئی شیک نہیں آیا کہن لگا رب دی قسم مینوں وچ ٹھنڈیاں ہواواں ملیاں میں محمد بنا دیا تم کہہ گیا محمد بنا پھر دس کی ہویا چیخ مار کے کہنے لگا سائیں مدینے والا بڑا کریم ہے خدا دی قسم ہے 16 منٹ اگ وچ کھلو کے میں کملی والے تے درود پڑھدا رہیا جب میں اگ تے باہر نکلیا تے کملی والا سامنے کھلوتا ہویا
قد نور